السلام علیکم۔ اج جگنی وائب چینل دے وچ تہاڈے واسطے اک قصہ لے کے حاضر ہویا ہے۔ تے جناب، ماشاءاللہ بہت اچھے ہو تسی، سعودیہ دے وچوں وی اور سپین دے وچوں وی جگنی نوں لائک آ رہے نیں، تے شاباش اور ویلکم۔ تے جناب، میں تہانوں اک گل سنا رہیا، پئیاں ہوئیاں عادتاں کدے نہیں جاندیاں۔ تہانوں ایہہ گل سنا رہیا۔ جناب، بادشاہ سی اک، اوہنوں کسے کڑی نال ہو جاندا پیار۔ پیار ہو جاندا جناب، اوہ اوہدے نال کر لیندا ویاہ۔ اوہدے نال ویاہ کر لیندا تے کجھ دن لنگھدے نیں نا، اوہ نا دن بدن، دن بدن نا اوہ نا لسی ہوئی جاوے۔ تے جدوں اوہنے ویاہ کیتا سی نا، اوہ چنگی تگڑی سی۔ اوہ جناب، اوہ بادشاہ پریشان ہو گیا۔ اوہ آکھن لگا، میں تے دن بدن، دن بدن ایہہ تے ہتھاں چوں نکلدی جاندی اے۔ اوہنے اس طرح کیتا، اوہ نا دم دُم کراندا رہیا، دوائیاں شوائیاں ڈاکٹراں کول جا کے لیندا رہیا۔ تے اوہ جناب، اوہ نا کوئی فرق نہیں پیندا۔ تے اک بندے نے نا اوہ بادشاہ نوں آکھیا، فلانے بندے کول جا، تے ہو سکدا ہے کہ اوہدی سمجھ چ آ جے، بڑی بڑی دوروں دنیا آؤندی ہے اوہدے کول، تے ہو سکدا ہے کہ تیرا مسئلہ اوہدے کولوں حل ہو جے۔ تے اوہناں آکھیا، اچھا۔ لو جناب، اوہ بادشاہ اپنی زنانی نوں لے کے اس بندے کول اپڑ جاندا ہے۔ اس بندے کول جدوں اپڑ جاندا ہے نا، اس بندے نال نا گل شیئر کردا ہے۔ اوہنوں کہندا ہے کہ یار، گل ایہہ وے، میں جدوں ایہنوں ویاہ کے لیاندا سی نا، ایہہ بڑی تگڑی سی۔ تے ایہہ دن بدن جیہڑی ہے نا کہ نا ماڑی ہوندی جاندی ہے، ہڈیاں دی مٹھ پئی نکلدی ہے۔ تے ایہہ ویکھو ہاں، ایہنوں ایہہ کی مسئلہ ہو سکدا ہے؟ میں بڑے علاج کرائے نیں۔ اوہناں آکھیا، اچھا۔ اوہ جناب، اوہ بندے نے نا اوہدی نا بس جیہڑی ہے نا ویکھ لئی سی۔ اوہدے طور طریقے تے ویکھن دے انداز اوہنے یعنی کہ پورا پڑھ لیا۔ میں آکھیا، اچھا۔ اوہ فیر بندہ اوہنوں آکھن لگا، اس طرح کر، تیری زنانی سی منگن والی، جنہاں توں ویاہ کیتا ہے۔ تے ایہنوں اک گھر چوں مال لبھدا سی اکٹھا۔ تے ایہنوں اوہ پئیاں نیں عادتاں، یعنی کہ در در دے بوہے تے جا کے کھانا ہے۔ اوہ ایہنوں لبھدا کوئی نہیں۔ تے اوہ ایہنوں لبھے تے زنانی دے دناں چ اوتھے ہی آ جاندی۔ اوہ جناب نے آکھیا، اچھا۔ اوہ بھائی نے آکھیا، ایہدا حل کی ہے؟ اوہ جناب نے آکھیا، اس طرح فیر کر، ایہدا حل ایہہ وے، 40 کمرے بنا۔ 40 کمرے بنا، ہر کمرے دے وچ نا ایہدا سامان، یعنی کہ کھان پین والا نا، علیحدہ علیحدہ نا تسی رکھو۔ اوہناں آکھیا، اچھا۔ اوہنے جناب فیر ہفتے دے وچ نا، اوہنے جناب 40 کمرے تیار کرا لئے۔ بادشاہ سی۔ اچھا، اوہ بھاجی دن بدن نا، اوہ زنانی جیہڑی ہے نا، اودھروں کھاوے، دوجے کمرے چ وڑ جائے، تے اوہ جناب، اوہ نا دن بدن اوسے صحت تے آ گئی۔ اوہ بندہ جیہڑا، بادشاہ جیہڑا سی نا، اوہ بڑا خوش ہویا سی۔ اوہنے آکھیا کہ یار، بتھیرے میں علاج کرائے نیں، اس بندے دے وچ شے کیہڑی؟ جیہنے آکھیا کہ تیری زنانی جیہڑی ہے کہ ایہہ منگن والی سی، تے ایہہ مینوں ایہنے ایہہ گل کیویں سنا سکدا ہے؟ تے مینوں تے نہیں سی پتہ ایہہ منگن والی ہے۔ تے آخر چلو، اوہ بندہ جیہڑا نا ٹر گیا، بادشاہ ٹر گیا اس بندے کول۔ اس بندے کول جدوں گیا نا، تے اوہنوں آہندے نیں، یار، مینوں ایہہ دس، تینوں کیویں پتہ سی کہ بادشاہ دی زنانی منگن والی ہے؟ اوہنے آکھیا، بادشاہ، تساں ویکھیا نہیں منگدیاں، تے تہانوں ایہدے نال پیار ہو گیا سی تے چلو تساں شادی کر لئی، حق کر لیا، تے اوہنے وی تہاڈے نال گل شیئر نہیں کیتی۔ تے جناب، گل ایہہ سی، ایہنوں جیہڑیاں پئیاں عادتاں سن نا، اوہ جیہڑیاں نا کہ اوہ ایہدے چوں نہیں سن جاندیاں پئیاں۔ تے اوہ ایہنوں اوہ ماحول نہیں سی لبھدا پیا، تے تاں واسطے دن بدن لسی ہوئی جاندی سی۔ اوہنے آکھیا، اچھا۔ اوہنے آکھیا، یار گل ایہہ وے، جے ایہہ ساڈے وڈے وڈیرے جیہڑے نیں، یعنی کہ ایہہ جو آکھن، ایہہ ایہناں دی گل ہوندی اے سچی، ایویں نہیں سیانیاں نے مثال بنائی وڈیریاں نے، پئیاں ہوئیاں عادتاں کدے نہیں جاندیاں۔ تے جے اوہناں دی گل جھوٹی نکل آوے تے جناب فیر ایہہ دم درود کرن والے تے سارے تے اونج ای جھوٹے۔ تے اس واسطے جناب جے ایس جگنی دی گل دا جے تہانوں مزہ آیا تے ایہنوں جناب تسی سبسکرائب کرو تے اور شیئر کریا جے تے اور اپنے دوستاں نوں اور کمنٹ کریا جے تے میں تہاڈا بڑا شکر گزار ہاں۔ تے اگر جے تہانوں ایہہ ویڈیو جے پسند آئی اے تے میں انشاءاللہ ویڈیو تہاڈے واسطے انج دے میں قصے بنا کے میں سناندا رہواں گا۔ تے تساں جناب مینوں لائک کر کے اور کمنٹ وچ دسنا اے۔ تے انشاءاللہ تعالیٰ اسی فیر حاضر ہوواں گے۔ تے میری ایہہ دعا اے، تسی ہسدے رہو، وسدے رہو۔ تے مینوں امید اے کہ مینوں ویکھن والے سارے بھرا ٹھیک ہونے نیں۔ تے انشاءاللہ تعالیٰ فیر ملاں گے۔ السلام علیکم تے thank you.